کہ اللہ کے صورتاں بنایا نے پر میرے مدنی دا جوڑ نہیں ہاں اللہ کے صورتاں بنایا نے پر میرے مدنی دا جوڑ نہیں کئی کئی شکلاں بنایا نے پر میرے مدنی دا جوڑ نہیں ہاں پر میرے مدنی دا جوڑ نہیں حسینہ جمیلہ دا منہ موڑ دتا محمد بنا کے قلم توڑ دتا اللہ کے صورتاں بنایا نے پر میرے مدنی دا جوڑ نہیں۔ اما حلیمہ صاحب یہ فرماؤنی ہے کہ میرا تو سونا ہے تو میں تو لے کے جگ تو سونا ہے دوجیاں دی تو ویکھیے وہ کیویں دی لے کے آئیاں۔ اما حلیمہ صاحب کہ کار تیرے پیار والا ویکھیے دایاں دے گھر جا کے ویکھیے کار تیرا پیار والا ویکھیے دایاں دے گھر جا کے ویکھیے او بھی تے لال لے آیا نے پر میرے مدنی دا جوڑ نہیں ہاں او بھی تے لال لے آیا نے 1,24,000 وچوں پر میرے مدنی دا جوڑ نہیں ہاں پر میرے مدنی دا جوڑ نہیں۔ پھر دائیاں کہنے نے کہ اساں تے آکھیا سی اے تے یتیم انہاں نے سی پتا سانو کہ بڑا ہی عظیم ہے انہاں نہیں سی پتا سانو بڑا ہی عظیم ہے بعد چ بڑا پچھتایا نے کہ لوگوں اے مدنی دا جوڑ نہیں بعد چ بڑا پچھتایا نے کہ لوگوں اے مدنی دا جوڑ نہیں اللہ کے صورتاں